اس مدرسے دے بانی مولانا گل محمد رحمت اللہ علیہ بڑے مخلص جماعتی ساتھی ہیں۔ میں حضرت شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمت اللہ علیہ کول جس سال دورہ تفسیر پڑھن گیا مولانا گل محمد صاحب بھی اس دورے جو ساڈے نال شریک ہیں۔ پکھر دے اندر بڑیاں رکاوٹاں اور بڑیاں مخالفتاں دے باوجود انہوں نے حضرت شیخ القرآن دی تقریر کروائی۔ ماشاءاللہ۔ اور اس طرح پکھر شہر جو اشاعت التوحید و سنہ دی بنیاد پہ اللہ انہوں اس دی جزا عطا فرمائے، جنت جو اللہ اعلی مقام عطا فرمائے، انہوں دے بیٹے نو اللہ انہوں دا صحیح جانشین بنائے۔ جنہ خوش نصیب بچیاں نے اپنے سینیاں وچ اللہ دی آخری کتاب نو محفوظ کیتا، انہاں واسطے اساں سارے دعا گو ہاں کہ حفظ قرآن دی اے دولت اور نعمت اللہ انہاں بچیاں دے سینیاں وچ مردے ٹائم تک انہیں ہی محفوظ رکھے۔ انہاں بچیاں دے والدین بھی بڑے خوش قسمت ہیں۔ سبحان اللہ۔ انہوں نے اپنی خوش قسمتی تے ناز کرنا چاہیے۔ تساں اس والد دی خوشی دا اندازہ کر سکتے ہو جس دا پتر تراویح سنان واسطے مصلی تے امام بن کے کھلوے تے اس دا والد پچھوں کھلو کے آکھے پیچھے اس امام دے۔ سبحان اللہ۔
اس والد دا سر فخر نال آسمان تے لگنا چاہیے. تساں سارے بھی ارادے کرو اپنے کسی بیٹے نو، پوترے نو، بھتریے نو، بھانجے نو، بھائی نو کوشش کرساں کہ وہ حافظ قرآن بنے. ارادہ کرنا نہیں تو کوئی ارادہ بھی کہنے نال کرنا اللہ نے. ساڈی جماعت دی اور ساڈے مدارس دی پورے ملک اے ریت ہے کہ ساڈیاں 90% کانفرنساں اور ساڈے 90% جلسیاں دا عنوان ہوندا توحید و سنت کانفرنس. جتنے عنواناں تے اس ملک کے جلسے ہونے تساں شہر وچ رہندے ہو، آندے جاندے رہندے ہو، اشتہار تے پینا فلیکس تے بینر پڑھدے رہندے ہو. کچھ لوگاں نے اپنے واسطے عنوان پسند کیتا تحفظ ختم نبوت. کچھ ساڈے ساتھی ہیں جنہاں نے عنوان پسند کیتا عظمت صحابہ. کدی کدی کوئی اشتہار نظراں چوں گزردا فکر آخرت، اعمال صالحہ، یہ جتنے عنواناں تے جلسے ہوندے کانفرنساں ہوندیاں اس دے وچ ختم نبوت دا عنوان ہے، عظمت صحابہ دا عنوان ہے، عظمت اہل بیت دا عنوان ہے، فکر آخرت دا عنوان ہے. اللہ گواہ قرآن میرے سامنے میں باوضو ہاں. انہاں سارے عنواناں وچوں سب تو اگر کوئی حسین اور خوبصورت عنوان ہے تو توحید و سنت دے عنوان ہے. ہن یہ بھی نہ آکھیا بے بندیالوی سرگودے چو آیا ہی تے آگ گیا بے ختم نبوت دا عنوان خوبصورت نہیں. اے میرے ہاتھ بننے ہوئے ویکھیا ہے. منفی پروپیگنڈا جلدی ہوندا بھئی بندیالوی آگ گیا بھئی عظمت صحابہ دا عنوان کوئی ایڈا خاص عنوان اے نہیں آکھنا چاہتا. خدا گواہ اے نہیں آکھنا چاہتا. ختم نبوت دا عنوان بڑا عظیم ہے، بیان ہونا چاہیے، اس دی ضرورت ہے. رب نے قرآن دیاں 100 آیتاں ختم نبوت نو بیان کیتا. سبحان اللہ. کتنی آیتاں؟ 100. میرے آقا دیاں 210 حدیثاں وچ ختم نبوت بیان ہوئی. صحابہ دا اکٹھ ہویا، اکٹھ. کسی ایک صحابی بھی اختلاف نہیں کیتا. پڑھے لکھے لوگ ذرا جلدی میری گل نو سمجھ سین تے جٹ پتہ نہیں سمجھ دین کہ نہیں سمجھ دے. منکرین زکات دے خلاف جو لشکر ونجن لگا نا تو کچھ صحابہ نے اختلاف کیتا، حضرت عمر نے کیتا. فی الحال نہ کرو،
ترائے محاذ نہ کھولو. اسامہ دا لشکر ونجن لگا, حضرت عمر نے اختلاف کیتا حال اسامہ دا لشکر نہ بھیجو. لیکن جیلے منکرین ختم نبوت دے خلاف لشکر جان لگا, کسی ایک صحابی بھی اختلاف ہو نہیں کیتا, سارے صحابہ دا اتفاق ہویا کہ جیڑا بندہ میرے نبی تو بعد اے دعویٰ کرے کہ میں نبوت ملی ہے, میرے تے وہی آندی ہے, او مسلمان نہیں, او کون ہے؟ اس دے خلاف جہاد ہونا چاہیے. ختم نبوت دا جڑا عنوان ہے تے اعلیٰ عنوان ہے. میں یہ نہیں آکھنا چاہتا بھی عنوان نہیں ہونا چاہیے, ہونا چاہیے, اس دی ضرورت ہے. عظمت صحابہ دا عنوان اس دی تا ساڈے ملک وچ بہت زیادہ ضرورت ہے کہ جگہ جگہ اس عنوان اتے پروگرام ہونے چاہیے کہ میں تا خود صحابہ نال بہت زیادہ پیار کرنے آدمی ہاں کہ صحابہ میرے محسن ہیں, صحابہ میرے مشفق ہیں, صحابہ میرے مہربان ہیں. جس توحید دا میں علمبردار ہاں نا, اے توحید من پہنچی ہے کہندے ذریعے, اے قرآن من کہندے ذریعے پہنچیا. بولو تو صحیح. میرے نبی دے ارشادات, نبی پاک دے فرامین, اسلام دے احکام, شریعت دے ارکان, اے پورا دین, نبوت, ختم نبوت, سنت, قرآن, حدیث, اے من پہنچیے صحابہ دے ذریعے. صحابہ دے ذریعے جڑے علماء اتھے بیٹھے نے کول پوچھو, امام بخاری جلے سند نقل کردہ یا امام مسلم سند نقل کردہ, او ادا من میرے استاد دسیا, میرا استاد آدائی کہ من فلانے دسیا, او آدائی من فلانے دسیا, او آدائی من فلانے دسیا. او جلے تلو لڑی انج ویندی پئیے سند دی, آخری راوی کون ہوندائی؟ ان ابی ہریرہ ان ابی سعید الخدری ان ابی بکر الصدیق ان علی ابن ابی طالب. اس ارشاد پہنچان دا آخری جڑا راوی ہے وہ کون ہے؟ بولو تو صحیح ہے, صحابی ہے. صحابی ہے. چونکہ میری یہ گل جڑی انہوں میں کرن لگا نا, انہیں نہیں سننی, چونکہ سارا دین پہنچنا آئی صحابہ دے ذریعے. میرے نبی دے فرمان تے میرے نبی دے ارشادات بھی پہنچنے ہیں کہندے ذریعے, صحابہ دے ذریعے, تے حدیثاں بھی پہنچنی ہیں صحابہ دے ذریعے. او پہلے راوی ہیں, پہلے راوی انہاں نقل کیتا نبی پاک تو جڑی شے نقل کرنی آئی, او راوی ہیں پہلے عینی گواہ, چشمدید گواہ, موقع دے گواہ. اس واسطے قرآن نے جگہ جگہ صحابہ دا تقوی, صحابہ دی سچائی, صحابہ دی ہدایت, صحابہ دی رشد و ہدایت, صحابہ دی فوز و فلاح نو قرآن نے جگہ جگہ بیان کر دے. اسے واسطے بیان کیتا, انہاں دے ذریعے ساریاں گلاں پہنچنیاں ہیں. انہاں چو اگر ایک بھی جھوٹا ثابت ہو گیا کچھ نہیں بچنا. ایک بھی جھوٹا ثابت ہو گیا نا کچھ نہیں بچنا, سب چیز ختم ہو جانی ہے. نہ قرآن, نہ حدیث, نہ نبوت, نہ ختم نبوت, کچھ بھی نہیں بچنا. میں تو کنیے سمجھائی, جیڑا موقع دا گواہ ہوندا نا, اینی گواہ جیڑی عدالت وچ مقدمہ کرے دیو تے گواہ پیش کریں دیو, مخالف فریق دا وکیل جڑا ہو تیرے گواہ تے جرا کردا, اے جھوٹا, اے گواہ جھوٹا, جرا ثابت ہو گئی, جج من لئی بھئی گواہ جھوٹا, نتیجہ لپیٹ کے وہ ساری فائل منہ تے مار دیں. تیرا گواہ جھوٹا, تیرا کیس ثابت نہیں ہو سکتا.
اینی گواہ اگر جھوٹا ثابت ہو جائے کچھ بھی نہیں بچدا. اس واسطے صحابہ چونکہ دین دے اینی گواہ ہیں نا، اس واسطے قرآن آکھیا اولئک هم الصادقون. شان صحابہ زندہ باد، عظمت صحابہ زندہ باد، مقام صحابہ زندہ باد. اولئک هم الصادقون. آکھو ذرا ایک میری صادقون. کہ میں نا یہی سچے ہیں، یہی. اس سے غور تو کرو یار. یہ جو قرآن اتر رہا تے قرآن آکھ رہا اولئک هم الصادقون. سچے اور صادق لوگ یہی ہیں، یہی. میں تو اس ویلے کوئی نہ تو سہائے علماء دیوبند، علماء بریلی، علماء اہل حدیث، امام اعظم امام ابو حنیفہ، امام مالک، امام شافعی، امام احمد، امام بخاری، امام مسلم، بولو تو صحیح، امام ترمذی، ابن ماجہ، نسائی، ابن حجر، ابن کثیر، ابن جریر، شیخ عبد القادر جیلانی، با یزید بستامی، معین الدین چشتی، علی حجویری، سلطان باہو، اے بزرگ اولیاء، اے مفسر، محدث، فقیہ، انہاں وچوں کوئی بھی نہیں، کوئی بھی نہیں. اے قرآن جڑا آخر ہی نا اولئک هم الصادقون، یہی سچے اور صادق لوگ ہیں. اس ویلے میرے نبی دے سامنے میرے نبی دے یار ہیں. بے شک بے شک. اے قرآن کہنا آخر ہے صحابہ ابو جال نو، منافقہ نو آخر ہے قرآن. اولئک هم الصادقون اولئک هم المتقون. سبحان اللہ. کرو مانا اولئک هم المتقون دا. یہی متقی لوگ ہیں. الزمہم کلمۃ التقوی. سبحان اللہ. سبحان اللہ. وکانوا احق بها واہلها. سبحان اللہ. الزمہم کلمۃ التقوی. اساں تقوی نبی دے یاراں نال لازم کر دیتا. سبحان اللہ. نہیں تو سمجھ آمنی لازم کرن دے بندی. الزمہم کلمۃ التقوی. اساں تقوی نبی دے یاراں نال لازم کر دیتا، لازم. وکانوا احق بها، او اس دے حقدار بھی ہیں. واہلھا، اس دے آل بھی ہیں، اس دے حقدار بھی ہیں. اساں تقوی انہاں نال لازم کیتا، لازم. تپش اگ نال لازم ہے، ٹھنڈک برف نال لازم ہے. تپش تو سوا اگ دا تصور نہیں، تے ٹھنڈک تو سوا برف دا تصور نہیں. تپش اللہ کرے بکر دے لوگ بڑے ذہین لوگ ہیں، میں گل کر دے سمجھ جان. تپش اگ نالوں ہٹائی نہیں جا سکتی، بے شک. لازم جو ہو گئی. بالکل. تپش اگ نو لازم ہو گئی، ٹھنڈک برف نو لازم ہو گئی. تپش اگ نالوں ہٹائی نہیں جا سکتی، تے ٹھنڈک برف نالوں الگ نہیں کیتی جا سکتی، تے تقوی صحابہ تو الگ نہیں کیتا جا سکتا. الزمہم زندہ باد. الزمہم کلمۃ التقوی وکانوا احق بها واہلھا. اس نو آکھیا اولئک هم المتقون. وہ سارے کیا تھے؟ متقی تھے. یوں نال بولو. متقی تھے. انجے قصے جوڑ دے رہنے لوگ تے کہانیاں تے موضوع روایتاں تے من گھڑت حدیثاں تے تاریخ دیاں گلاں. فلاں مورخ انج لکھیا تے فلاں عالم انج لکھیا تے فلاں محدث نے فلاں صحابی دے بارے انج لکھیا تے اس نے انج لکھیا. تیرے میرے درمیان فرق ہی ہے،
تو آدھا فلانے بزرگ انج لکھ رہا فلانے مورخ انج لکھیا میں آدھا صحابہ دے بارے قرآن انج آکھیا سبحان اللہ بے شک بے شک قرآن انج آکھیا تو کیا فلاں نے انج لکھیا تے فلاں نے انج لکھیا کتنے لوگ آج غلط فہمی دا شکار ہیں اتنے جڑے نوجوان آئے بیٹھے ہو کالجہ سکولوں تے یونیورسٹیاں دے پڑھے ہوئے کتنے لوگ غلط فہمیاں دے شکار ہیں بے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو ممبر تے بہ کے جمعے والے دیہاڑے حضرت علی نو گالاں کٹ دے ہیں واہ ممبر تے مسیح تے دن بھی کیڑا تے ساڈے نوجوان نے اکھا بند کر کے نہ روایتاں نو منیا روایتوں میں آ گیا ہے فلاں کتاب میں آ گیا ہے فلاں تاریخ نے یوں لکھ دیا ہے میں تواڈے کول پوچھنا چاہنا اسا 15 صدیاں دور ہٹ آئے نبی پاک تو کتنے دور ہٹ آئے اس ویلے کے آئی حالے تو نبی پاک نو فوت ہویا 30 سال نہیں ہوئے میرے نبی نے فرمایا خیر القرون کرنی سب سے بہترین زمانہ میرا زمانہ ہے ثم الذین یلونہم پھر وہ جو اس کے ساتھ لگتا ہے پھر وہ جو اس کے ساتھ لگتا ہے خیر القرون دا دور ہے ہزاراں دی تعداد صحابہ زندہ تے تابعین زندہ آج تساں بولو جتنے لوگ ہو تساں بولو تہاڈی مسجد دا خطیب حضرت علی رضی اللہ تعالیٰ نو گال کرنا تا بڑی دور دی گل ہے تہاڈی مسجد دا خطیب حضرت سیدنا علی ابن ابی طالب دے بارے کوئی نازیبہ جملہ آکھے سن سو جی نہیں سن سو نہیں یا گریبان تو نپ کے تلے لا دے سو گریبان تو نہ کہ تن ممبر تے بان دا کوئی حق نہیں ہے نہیں تو کون ہونا حضرت علی دے مطالعے کے جملہ آکھنا اللہ خطیب نازیبہ جملہ آکھے تے تو برداشت کرن واسطے تیار نہیں تے اس زمانے چ حضرت علی نو لوگ گالاں کٹ دے ہیں تے صحابہ بہ کے سن دے ہوندے ہیں جی نہیں جھوٹ تن اتنی گل دی بھی سمجھ نہیں آ رہی او تیرے تو بھی گئے گزرے آئے انہاں دا ایمان تیرے تو بھی گیا گزرے آئی میں قرآن دا طالب علم میں قرآن دا طالب علم میں بالکل روایتاں والے پاسے تاریخی کتاباں والے پاسے نہیں جانا چاہتا قرآن دا ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم کئی چپ کر کے بیٹھو کہ گل دی سمجھ آئی کوئی نہیں سبحان اللہ کوئی عربی عبارت دی کچھ تو سمجھو یار حببا محبوب کر دینا ولیکن اللہ حبب الیکم الایمان اللہ نے تمہارے دلوں کے لیے ایمان کو محبوب کر دیا ہے سبحان اللہ وزینہ فی قلوبکم کر لو مانا جی تو محسوس نہیں کرنا علماء زینہ فی قلوبکم میرا ایمان اتنا سونا ہی کسی دے دل لے چاہے نا دل خوبصورت ہو جائے سبحان اللہ عالم دے دل لے چاہے پیر دے دل لے چاہے مفسر دے دل لے چاہے محدث دے دل لے چاہے میرا ایمان ایڈا خوبصورت ہے کسی دے دل لے چاہے دل خوبصورت ہو جائے زینہ فی قلوبکم میرے نبی دے یاراں دے دل اتنے خوبصورت ہیں انچ میرا ایمان آیا ایمان ہی خوبصورت ہو گیا سبحان اللہ زینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان جی اے رب آکھ رہی رب قرآن صحابہ دے بارے کرہ الیکم الکفر تو ہاڈے تو اساں کفر نو پراں ہٹا دیتا والفسوق فسوق دا منع کرو فسق و فجور والعصیان
नाफरमानियां, नापसंदीदा कर दिता, नापसंदीदा कर दिता तुहाडे वास्ते, नापसंदीदा कर दिता कुफर नू, फिस्को फजूर नू ते नाफरमानियां नू। ए कुरान आख रही फिस्को फजूर ते कुफर मेरे नबी दे यारां दे नेड़े नहीं आ सकदा। कर रहा इलैकुमुल कुफरा वल फसूक वल इस्यान। हुण तां मन पता नहीं भाई 6वीं 7वीं जमात दी जिहड़ियां अरबी ते इस्लामियात दियां किताबां हैं उस विच लिखिया होया कि नहीं लिखिया होया। कुछ मुद्दत पहले हदीस लिखी होंदी आई, मोमिन को गाली देना फिस्क है। मोमिन को गाली देना, बोलो तो सही, कत्ल करना कुफ्र है। किने जी? सबाबुल मुस्लिम में फसूकुन, मोमिन को गाली देना फिस्क है, फिस्क है। बंदयालवी अगर इस्तिदलाल करे, दलील देवे, पसंद आ जाए, आखना भी चंगा इस्तिदलाल कर गया। हदीस चाहता ही मोमिन नू गाली देना फिस्के, गाली देना ला फासे के। कुरान आदई असा फिस्क नू मुहम्मद दे यारा तू परह कर दिता। तू फिर रवायतां सन सुनना बे मिंबर उत्ते गालां कढदे होंदे हैं। ये तरबियत की मेरे नबी ने, ये आई तरबियत मेरे नबी दी। 23 साल मेरे नबी ने जड़ी जमात मनाई उसकी इो तरबियत की बे मिंबर ते गालां कढियां करो। ये अहले सुन्नत इसनू तस्लीम करने वास्ते तैयार हो? कोई नहीं, कोई नहीं। कुरान दा मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना माहू अशिद्दाउ अलल कुफ्फारे रुहमाउ बैनहुम। ये कुरान उन्हां दे सिदको, सफा दियां, सच्चाइयां दियां, अमानत दियां, हिदायत दियां, फलाह दियां गवाहियां क्यों देंदा? भूल गए हो? यो तो नुकता मैं तुम समझाना चाहना। क्यों गवाहियां दित्तियां कुरान ने? इस वास्ते दित्तियां कि उम्मत नू दीन पहुंचड़ाई उन्हां दे जरिए। इस वास्ते अल्लाह ने फरमाया ना ये सारे सच्चे हैं, इन्हां चू कोई झूठा कोई नहीं। उलाइका हुमुल मुत्तकून, फिर कुरान ने क्या उलाइका हुमुर राशिदून। सुभान अल्लाह, वो सारे हिदायत याफ्ता थे, उनमें कोई भी गुमराह नहीं है। अजमत सहाबा दा उन्वान भी होना चाहिए। असल तमहीद मैं बनना चाहना है। खत्मे नबूवत दा उन्वान भी होना चाहिए, अजमत सहाबा दा उन्वान भी होना चाहिए। लोगों नू सहाबा दे बारे दसना चाहिए, बुनियादी गल्लां लोगों नू दसनियां चाहिए। ये लोगों नू बुनियादी गल्लां दसनियां चाहिए, उलमा नू जुमे दे खुतबियां च दरसां च दसनियां चाहिए। सहाबा ते तनकीद नहीं हो सकती। मेरे वाल पास तवज्जो करो, मेरी गल सुनो। के मैं आख्या के गल मैं कीती है? सहाबा ते तनकीद नहीं हो सकती। मेरे ते हो सकती है, मेरी जमात दे अमीर ते हो सकती है, मेरी जमात दे नाज़िम आला ते हो सकती है, पीर वली मुफस्सिर मुहद्दिस खतीब हाफिज कारी सब ते तनकीद हो सकती है। मेरे नबी दे यारा ते तनकीद नहीं हो सकती, नहीं हो सकती। तो साख सो दावा हो गया। दलील बंदे अलवी आदा बाकी सारे ते इस वास्ते तनकीद हो सकती है कि जितने मर्तबे मैं गिने, आलिम, पीर, वली, मुफस्सिर, मुहद्दिस, मुफ्ती, फकीह, हाफिज, कारी, ये सारे दर्जे मिलते नहीं मेहनत नाल। किस नाल? कमाई नाल, कमाई नाल, मेहनत नाल, कसब नाल। बंदा मेहनत करे हाफिज बन जाए, बंदा मेहनत करे कारी बन जाए, बंदा मेहनत करे आलिम बन जाए, बंदा मेहनत करे मुफस्सिर बन जाए, बंदा मेहनत करे मुहद्दिस बन जाए, बंदा कुछ मेहनत करे सहाबी बन जाए। नहीं हो सकता। मैं बड़ी बुनियादी गल तुहानू दस के जा रहा, इसनू सीख लो तो तुहानू कोई बंदा गुमराह नहीं कर सकेगा। सारे मर्तबे मिलते नहीं मेहनत नाल। जेड़े मेहनत नाल मिलन, अमल नाल मिलन,
तनकीद भी हो सकती है ते सहाबियत दा दर्जा अमल नाल, मेहनत नाल, कसब नाल नहीं लभदा, अता इलाही है। सुभान अल्लाह, बेशक। ये कौन अता करदा? इसका कसब ना। मेरे नबी ने फरमाया अल्लाह ने मुझे चुना, फिर मेरे लिए मेरे यारों को चुना, सुभान अल्लाह। जी, फिर मेरे लिए मेरे यारों को चुना। सहाबियत दा जरा दर्जा है ये अमल नाल नहीं मिलता, अता इलाही है, अता इलाही है। वो तो बखर वाले ढिले ढाले जुमला मैं एक आखना चाहना, सुभान अल्लाह, माशाअल्लाह। पसंद आए तो आखना बंदे हाल भी चंगा जुमला। सहाबियत का दर्जा ज्यादा नमाजें पढ़ने से नहीं मिलता, जी बेशक। ज्यादा खैरात करने से नहीं मिलता, तहज्जुद पढ़ने से नहीं मिलता, ज्यादा जिहाद करने से नहीं मिलता। सहाबियत का दर्जा आमाल से नहीं मिलता, दीदार मुस्तफा से मिलता है। सुभान अल्लाह, जिसने मेरे नबी दे चेहरे दी जियारत की थी ईमान दी हालत विच, बेशक बेशक। सहाबी ओके हो गया, सहाबी बन गया। और इतना बड़ा दर्जा है कि पिछली सारी उम्मत मिल के भी किसी सहाबी दे पैरां दे तलवे नूं भी हाथ नहीं ला सकती। बेशक। एक देहाती आ गया, वो तहकीक करन आया कि ये जड़ा नबूवत दा मुद्दई है ये वाकई सच्चा है। उस आके लोगों को मेरे नबी दे बारे पूछया, मेरे नबी दी खिदमत च आ गया, ईमान कबूल कर लिया। ईमान कबूल करके वो आखन लगा, जट आई ना, देहाती बंदा ही देहाती ते जट जटकियां गल्लां करेंदे ने। वो आखन लगा या रसूल अल्लाह मैं लम्मियां चौड़ियां गल्लां नहीं जानदा, मन कोई निक्कियां जिहियां गल्लां दसो जिस ते मैं अमल करा ते रब जन्नत दे दरवाजे खोल दे। सुभान अल्लाह। हुण नबी पाक उसने दसन लगे, 5 वक्त की नमाज पढ़, रमजान के रोजे रख, ज़कात फर्ज हो जाए तो माल की ज़कात दे। कलमा वो पहले पढ़ चुके आई, कलमा शहादत उस पढ़ ले आई, बाकी आपने 3 शैयां दसियां। हज उस वेले फर्ज कोई नहीं होया, इस वास्ते उस हदीस हज का जिक्र कोई, वो फर्ज ही नहीं होया। 5 वक्त की नमाज पढ़, कोई नफल नहीं, फर्जी नमाज। रमजान दे रोजे रख, कोई नफली रोजे नहीं, ते माल दी के दे ज़कात दे। ए जरा मुवाहिद लोग थोड़ा जा हौले बोलो। जमीन दी पैदावार दा दे उशर, ने ना देंदे चने भी चाहते हो कि नहीं चाहते? हुण तक किले चु कई बोरियां चाहते हो सो, उशर देने क्या होंदा? अल्लाह दे नाम ते जड़ा देना अल्लाह मंगदा बे इतना हिस्सा मेरा ही। हजरत शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान रहमतुल्लाह अलैह मेरे उस्ताद हैं तफसीर दे, वो आदे हैं मैं लोगों को ये पढ़ाया गैरुल्लाह दी नियाज नहीं देनी, गैरुल्लाह दी नजरों नियाज हलाल नहीं, माल अल्लाह दिता, नजरों नियाज भी अल्लाह दी। साडे जड़े मुवाहिद लोग हैं उन्होंने मसला समझ लिया, उन्हें आख्या उस्ताद जी मुतमैन रहो, गैरुल्लाह दी तो अपनी जाते रह गई, असा अल्लाह दे नाम दी भी दे गए तो साडा नाम वटा छड़ा। असा मुवाहिद होए। कितने लोग हैं जड़ी मिण के ज़कात देंदे, मिण के मतलब है 5000 2000 3000 दे देनी ना, पूरा हिसाब करके सोना घर कितना, बैंक पैसा कितना, दुकान माल कितना, कर्जा कितना लेना, कितना देना, ये पूरा मिण के कितने लोग ज़कात देंदे, पूरी मिण के कितना उशर देंदे हो? मैं 100 बोरियां की इतनियां बोरियां बनदियां, इतनियां मैं देनियां, कितने लोग हैं? उन्हें ना बोल दे, उशर दिता करो अपनी जमीना दा।
مال دی زکات دیتی کرو, صدقہ کیتا کرو. صدقے نال مال کم نہیں ہوندا, مال ودا. یہ تو قرآن نے آخیا, میرے نبی نے آخیا, صدقے مال کو بڑھاتے ہیں. جھوٹا ہو سکتا؟ صدقہ کیتا کرو, مال ودا. ایک بندے کو 10,000 روپیہ, اس 1000 روپیہ صدقہ کیتا, 11,000 ہو گیا نا. 9,000 وقتی طور تے ودیا کے گھٹیا اور رب کے ادا. میرے پیارے پیغمبر نے کیا کیا؟ صدقے مال کو بڑھاتی ہیں, اللہ مال میں برکت دے دیتا ہے. یا اللہ 10,000 دے 9 رہ گئے, بظاہر نہیں ودیا. علماء نے لکھیا اس دا معنی اے کہ تیرے اتے ایک مصیبت لکھی ہوئی آئی, تیرے تے یا تیری اولاد تے یا تیری بیوی تے یا تیرے گھر تے, جس بھی تو ہسپتالاں دے دھکے بھی کھانے ہیں, لکھاں روپیہ لاونا آئی. اس صدقے دے نال اللہ آون والی مصیبت نو ڈال دیتا. مال ود گیا کہ نہ ود گیا؟ او جڑے لکھاں روپے اوتھے لگنے ہیں وہ سارے بچ گئے, تے وقت بھی بندے دا بچ گیا, تے پریشانیاں تو بھی بندہ. صدقہ کیتا کرو, بچیاں نو عادت پاؤ صدقہ دین دی. چھوٹے چھوٹے اپنے بچیاں نو 10 روپے دیتے, بھائی اس فقیر نو دیا, صدقہ دیا اپنے فقیر نو. انہوں عادت پاوے صدقہ دین دی. میں کہیں جاتے آدھا آج پھر آکھن لگا بھئی جنہ بندیاں ایک گل کڈی نا, خدا گواہ اساں کدائی نہیں پڑھی بھئی صدقہ دیونا تا بکرا دیونا, او بھی کالا دیونا یا سری دیونی. بھئی خدا گواہ نے اساں کدائی نہیں پڑھے. تساں کدائی پڑھے آج بن کے علماء کو پوچھا بھئی کدائی پڑھے نے؟ یا اللہ یہ کتھوں پتہ نہیں کڈیا انہوں نے بھئی گوشت دیونا, بکرا دیونا, سری دیونی ہے. یہ دا مطلب غریب بندہ تو نہ دے نا, جڑا بکرا نہیں دے سکتا وہ نہ دے. میرے نبی نے فرمایا صدقہ دیا کرو اگرچہ کھجور کا ایک دانہ ہی کیوں نہ ہو. کھجور ایک دانے دی کی قیمت ہے, وہ صدقہ کیتا کرو. 5 روپے, 10 روپے, 20 روپے, غریب لوگ بھی صدقہ کریں, امیر اپنے حساب نال صدقہ کرن. جس شے دی فقیر نو ضرورت ہے او شے دیو. تساں اس بکرا دے رہے ہو, اس نو گوشت دے رہے ہو, بھاویں اس کو پکان والا سامان ہی کو نہ ہو. جس شے دی ضرورت ہے او دیو. تے ساڈا جڑی شریعت ہے نا یہ بڑی زبردست شریعت ہے. دسن دی بھی ضرورت کوئی نہیں بھی یہ صدقہ ہے. چل تیرا چاچے دا پتر ہے, مامے دا پتر ہے, بھائی ہے, بہن ہے, بہنوئی ہے, تیرا پڑوسی ہے, کلیگ ہے, اس نو تو صدقہ دے رہے ہیں, دسن دی کوئی ضرورت نہیں. تو وقت تحفہ ہے, دل وچ نیت کر صدقہ ہے. جڑی شادی ضرورت ہے وہ دیو. میرے نبی نے فرمایا 5 وقت کی نماز پڑھ, رمضان کے روزے رکھ, مال پر زکات لاگو ہو جائے تو زکات دے. بس یہ شیاں آپ نے دسیاں. اگوں اس جٹ نے ایک گل کیتی تے خدا دی قسم مزہ ہی آ گئی. اس نو تو پہلے میرے نبی دی صحبت بھی نہیں ملی, یہ پہلی باری آیا, آج کلمہ پڑھیا, میرے نبی نے کچھ اعمال دسے, اگوں اس جڑی گل کیتی نا, اس آکھیا واللہ لا ازید ولا ھذا ولا انقص منہ, مجھے کعبہ کے رب کی قسم ہے جو کچھ آپ نے کہا ہے وہی کچھ کروں گا, نہ اس سے بڑھاؤں گا نہ گھٹاؤں گا.
ਇਹ ਉਸ ਨੂੰ ਵੀ ਸਮਝ ਆ ਗਈ दीन ਉਹੀ ਹੈ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਦੱਸਿਆ ਹੈ। ਉਸ ਤੋਂ ਘਟਾਵਣਾ ਵੀ दीन ਨਹੀਂ ਤੇ ਉਸ ਤੋਂ ਵਧਾਵਣਾ ਵੀ दीन ਨਹੀਂ। ਉਸ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਜੀ। ਉਹ ਇਜਾਜ਼ਤ ਲੈ ਕੇ ਦਰਵਾਜ਼ੇ ਵਾਲੇ ਪਾਸੇ ਟੁਰਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਸਾਰੀ ਹਦੀਸ ਪੜ੍ਹੀ। ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਅਰਬੀ ਨਾਲ ਸ਼ੁੱਧ ਬੁੱਧ ਹੋਵੇ ਆ, ਥੋੜੀ ਜਿਹੀ ਵੀ ਆਵੇ ਆ ਨਾ, ਤੁਸਾਂ ਬੜਾ ਲੁਤਫ ਲੈਣਾ ਹੈ। ਉਲਮਾ ਤੇ ਸਾਰੀ ਹਦੀਸ ਜਾਣਦੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਤਲਬਾ ਬੈਠੇ ਨੇ ਤੁਹਾਡੇ ਚ ਜਾਂ ਅਰਬੀ ਜਾਣ ਵਾਲੇ, ਉਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਮਜ਼ਾ ਲਓ। ਫਿਰ ਤਰਜਮਾ ਮੈਂ ਕਰਦੇ ਸਾਂ, ਤਰਜਮੇ ਚੋਂ ਮਜ਼ਾ ਨਹੀਂ ਆਣਾ। ਉਹ ਇੰਜ ਗਿਆ ਨਾ, ਤੇ ਜਿਹੜੇ ਸਹਾਬਾ ਮੇਰੇ ਨਬੀ ਕੋਲ बैठे हैं ना, मेरे नबी ने फरमाया मन सर्रहु अन यंजुरा इला रजुलिन मिन अहलिल जन्नह। इतनी गल तो तुम समझ आ गई उस। मन सर्रहु अन यंजुरा इला रजुलिन मिन अहलिल जन्नह। तुहाडे विचों जेड़ा बंदा जन्नत दा कोई आदमी जमीन ते टुरदियां वेखना चाहता, फल यंजुर इला हाजा। सुभान अल्लाह, सुभान अल्लाह। वो देखो वो जा रहा है। सुभान अल्लाह। उस कोल केड़ा अमल आई, कितनियां नमाजा पढ़िया है, कितनी ज़कात दिती है, कितने रोजे रखे है, कितनी खैरात की है। ये बंदे आलमी दा इशारा कोई समझे, कोई बदबख्त आदमी उस तो सारे घर दा माल चाह के मेरे नबी दे कदम च नहीं रखिया। तो बड़ी गल कर गया। उस तो अद्धे घर दा माल चाह के मेरे नबी दी खिदमत च नहीं रखिया। उस तो तबूक के 300 उठां दा सामान मेरे नबी दी खिदमत च नहीं रखिया। उस तो मक्के चू मदीने मेरे नबी नाल हिजरत नहीं की। वो तो बदर ओहद च नहीं आया, वो तो खंदक च नहीं आया, खैबर च नहीं आया। उसको कोई अमल नहीं, एक कोई अमल है। ईमान कबूल करने के बाद मेरे नबी के चेहरे पुरनवार को देखा है। के बन गया? मेरे नबी ने क्या फरमाया? जनती आदमी जमीन ते टुरदियां वेखना होवे, फल यंजुर इला हाजा। वो जा रहा है। सहाबा ते तनकीद नहीं हो सकती। क्यों नहीं हो सकती? जी गल मैं पढ़ाई वो पढ़ो। क्यों तनकीद नहीं हो सकती? इस वास्ते तनकीद नहीं हो सकती कि सहाबियत दा दर्जा आमाल दी वजह तू नहीं मिलिया। ये तुसा आखो बे पहले अमल चंगे आने ते पिछे माड़े हो गए, ये दर्जा अमल दी वजह तू नहीं मिलिया। लिहाजा सहाबा दे आमाल ते तनकीद नहीं हो सकती। उन्होंने ये दर्जा आमाल दी वजह तू नहीं मिलिया, निस्बत दी वजह तू मिलिया, निस्बत दी वजह तू मिलिया। बस आखिर ते गल करके फिर अपने असल मौजू की तरफ पलटना। वक्त ही बड़ा ओहो नाजुक हो गया। सहाबियत दे आमाल तू बहस नहीं हो सकती। क्यों? उन्होंने ये दर्जा अमल दी वजह तू नहीं मिले। किस अता कीता? अल्लाह अता कीता। उन्होंने तनकीद नहीं हो सकती। उन्होंने सब नू रब ने रजा दियां संदा हत्थां दित्तियां। रज़ी अल्लाहु अन्हुम आदलहुम जन्नातिन आदलहुम जन्नातिन तजरी तहतहल अनहार। बकर दे बंदे सामने फिर एक जुमला आखना चाहूं। सुभान अल्लाह, माशाअल्लाह। चलो ये जुमले याद रह जान तक है। बंदे आल भी आए तो कोई गल साडे पल्ले पा गई। आदलहुम जन्नातिन तजरी तहतहल अनहार। काबा दे रब दी कसम है, सहाबा नू जन्नत दी इतनी तलाश नहीं जितनी खुद जन्नत नू सहाबा दी तलाश आई। आदलहुम जन्नातिन तजरी तहतहल अनहार। जन्नती जन्नती, हर सहाबी या नबी जन्नती जन्नती।
کسی صحابی نو جہنم دی اگ چھو بھی نہیں سکتی رب نے رضا دیاں سنداں دیتی بے شک بے شک سورت حدید وچ رب نے آکھا کلن وعد اللہ الحسنى فتح مکہ سے پہلے ایمان لائیں یا فتح مکہ کے بعد ایمان لائیں جنت کا وعدہ میں نے سب سے کر لیا ہے بے شک سب سے کریں کلن وعد اللہ الحسنى جڑے کوئی نوجوان بیٹھے ہو کسی اسکالر کول متاثر ہو کے کتاباں بڑیاں وکھاندا اسا ایکو کتاب وکھائی سبحان اللہ بے شک وہ اکثر راوی ہی آکھدا میں کہا تیرے راوی نو میں دریائے راوی چ غرق کراں جڑا انہاں راویاں نو بھوکے جنہ راویاں دے ذریعے سن قرآن پہنچے انہاں راویاں نو مجروح کرنا چاہندا انہاں تو اعتماد اٹھانا چاہندا جنہ دے ذریعے سن نبی پاک دے ارشادات پہنچے نماز روزہ حج زکات خیرات یہ سارے طریقے سن انہاں دے ذریعے پہنچے اس واسطے رب نے آکھا کلن وعد اللہ الحسنى جنت کا وعدہ میں نے سب سے کر لیا زور نال بولو میں ایک گل کرنا چاہنا سب سے کر لیا اور زور نال بولو سب سے کر لیا سب صحابہ جنتی بے شک سب صحابہ جنتی سب صحابہ جنتی ہیں اور نبی پاک دے انتقال تو بعد سب صحابہ نے ابو بکر دے ہاتھ تے بیعت کی تھی بے شک بے شک بندے عالوی آدھا ابو بکر تا ہے ہی جنتیاں دا امام جنتی ہاتھے بیعت کر رہے ہیں سارے صحابہ جنتی انہوں نے ابو بکر دے ہاتھ رکھے ہیں ابو بکر جنتیاں دا امام ہے جنتیاں دا جنتی لوگ ہی منسن جنتی لوگ ہی ابو بکر نو مننا ہے شیطان اے جملہ میرا ذرا غور نال سننا تے دے تحت پہنچنا شیطان ابو بکر دے نیڑے نہیں آ سکدا نہیں آ سکدا نہیں آ سکدا اس واسطے نہیں آ سکدا کہ ابو بکر کے مقتدیوں میں عمر کھڑا ہوتا ہے عمر کھڑا ہوتا ہے جتھے عمر ہوئے زندہ باد شان صدیق اکبر زندہ باد گلی گلی نگر نگر گلی گلی نگر نگر شان امیر معاویہ زندہ باد حضرت امیر معاویہ تے میں کوئی جملہ نہیں آکھا اچھا کیتا ہے نا نعرہ لاتا کوئی جملہ میں نہیں وہ بڑا مظلوم صاحب بے شک اسے کوئی شک کوئی شک لیکن بہت عظیم سبحان اللہ بہت عظیم بہت عظیم حسنین کریمین دا امام جو ہے سبحان اللہ کیا بات کیا بات ماشاءاللہ جڑے بندے آدھے نا حسنین کریمین دی اولاد ہاں انہوں نے اپنے دادے دے پیچھے چلنا چاہیے اگر تم اولاد حسنین کریمین دی ہے وہ تو دادے دی منو نا انہوں نے معاویہ دے ہاتھ تے بیعت کی تھی بیعت کی تھی خلافت ہینڈ اوور کی تھی خلافت سپرد کی تھی بس ایک کو جملہ آکھنا چاہنا حضرت معاویہ دی عظمت ان سمجھا پوری بیان ہو گئی ہے بکھر دے لوگوں بولو حسنین کریمین نے خلافت معاویہ نو دتی اہل سمجھ کے یا نا اہل سمجھ کے اور اگر نا اہل سمجھ کے دتی پر دیمن اللہ تو سا کسی دے پلے تک کچھ چھوڑو اہل سمجھیا تے دتی تو ووٹ دینے بڑا آدھا میرے ضمیر کا میں نے ضمیر کا سودا نہیں کرنا ووٹ وہاں دینا ہے جہاں میرا ضمیر مانے گا تو بڑا پھنے خان ہے ضمیر کے مطابق میں نے ووٹ دینا ہے ضمیر کے حسنین کریمین نے حضرت معاویہ دے ہاتھ بیعت کی تھی آج تین یاد آیا بس معاویہ انج کیتا تے انج کیتا تے اے کیتا تے او کیتا
حضرت علی دے مقابلے چاہے تے بیعت نہیں کیتی تے جنگ کیتی، تین پتہ لگا حسنین کریمین نے معاویہ کے ہاتھ پر بیعت کر کے پچھلے سارے دھونے دھو دیتے، ختم ختم، پچھلیاں گلاں نہ ذکر کیتیاں کرو، اے سب حسنین کریمین نو پتہ ہی بھئی معاویہ کیوے تے ساڈا والد کیوے، یہ انہوں دے سامنے ہے ساری تاریخ، وہ تو جنگاں دے بھی شامل ہیں، سارے موضوع اپنی اپنی جگہ تے اچھے ہیں۔ اتھوں میں گل شروع کی تھی، ختم نبوت دا عنوان بھی خوبصورت عنوان، عظمت صحابہ دا عنوان بھی خوبصورت عنوان، یہ کوئی شک نہیں، لیکن ان سارے عنوانہ وچوں جڑا عنوان ساری جماعت نے پسند کیتا توحید و سنت کا عنوان، اے سارے عنوانہ تو اعلی عنوان ہے۔ کیوں؟ اے قرآن دا دعویٰ ہے، سارا قرآن اسے دے گردہ گرد گھوم رہا ہے، احکمت آیاتہ ثم فصلت کتاب احکمت آیاتہ، سورت ہود شروع ہو رہی ہے، سورت ہود 11ویں سپارے دے آخری صفحے تے، کتاب احکمت آیاتہ، یہ عظیم الشان کتاب ہے جس کی ایتیں بڑی محکم ہیں، ثم فصلت، پھر یہ الجھی ہوئی ڈور نہیں جس دا سرا نہ لبے، اے مہمہ بھی نہیں جڑا حل نہ ہوئے، ثم فصلت، پھر اس کی ایتوں کو کھول کھول کے بیان کیا گیا ہے، کوئی مہمہ نہیں رکھیا، کھول کھول کے رب نے بیان کیتا۔ عیسائیاں نو اللہ دن جس مریم تے عیسیٰ دی پوجا پاٹ تساں کریندے ہو نا، کانا یاکلان الطعام، او کھانا کھانے آئے نا، او کونے سمجھیا؟ کیڑی سادہ جائی دلیل دیتی اللہ نے، کانا یاکلان الطعام، انہوں نے بھوک لگ دی آئی تے روٹی کھانے آئے، تام کھانے آئے، انہوں نے معبود بنا لیا۔ مولا اے کوئی بڑی ترکڑی دلیل ہے، وہ کھانا کھانے آئے، اللہ نے فرمایا ہاں اے بڑی ترکڑی دلیل ہے، اس دی تہ بھی چتر، اس دی تہ بھی چتر۔ اور بکھر والے ذرا اترو میرے نال ذرا لڑاؤ اپنی آواز، اس دی تہ چتر، جیڑا کھانے دا محتاج ہوئے او زمین دا محتاج ہوندا ہی، جیڑا کھانے دا محتاج ہوئے او تخم دا تے بیج دا محتاج ہوندا ہی، جیڑا کھانے دا محتاج ہوئے او پانی دا محتاج ہوندا ہی، او ہلاں دا محتاج ہوندا ہی، او درانتی دا محتاج ہوندا ہی، او بوریاں دا محتاج ہوندا ہی، او جانوروں دا محتاج ہوندا ہی، جیڑا کھانے دا محتاج ہوئے نا او چکی دا محتاج ہوندا ہی، او چولہے دا محتاج، لکڑیاں دا محتاج، ہانڈی دا محتاج، چمچیاں دا محتاج، تے جیڑا ایڈا محتاج ہوئے او مشکل کشا نہیں ہوندا، کانا یاکلان الطعام، وہ دونوں کھانا کھایا کرتے تھے، تے جڑا کھانے دا محتاج ہوئے او عبادت دے لائق نہیں ہوندا، عبادت کے لائق وہ ہوتا ہے جو سب کو کھلاتا ہے خود۔ ثم فصلت، پھر اس کی ایتیں کھول کھول کے بیان کی گئی ہیں، من لدن حکیم، اس کی ایتیں محکم کیوں نہ ہو، بھیجنے والا جو حکیم ہے، بھیجنے والا جو خبیر ہے، اس نو اسا اپنی اصطلاح چاہتے ہیں تمہید، یہ اللہ کے بنے دا تمہید، کس واسطے؟ رغبت دمان واسطے۔ اے جنہیں خطیب تقریر کرے نہ تے کوئی اہم گل کرنا چاہوے ادب غور کرے آئے میں بڑی کام دی گل کرن لگا، اللہ تعالیٰ بھی تمہید بندے ہیں، کتاب بڑی محکم ہے، پھر یہ مفصل ہے، بھیجنے والا حکیم ہے، بھیجنے والا خبیر ہے، مولا ایڈی لمبی تمہید بننی ہے، آکھنا کے چاہنا
ہوں اگو جی گل اللہ منوانا چاہتے ہیں قرآن وہ اللہ بیان کر دین تے مزہ تاں ہے کہ میں آیت پڑھا تے ترجمے تو پہلے تو سمجھ جاؤ مزہ تاں ہے خطیب نو بھی بڑا لطف آندا جدا سامعین اس سطح تے آ جان ایتے بڑی محکم ہے پھر مفصل ہے بھیجنے والا حکیم ہے خبیر ہے مولا ایڈی لمبی تمہید بننی ہے آکھنا کے چاہنا اللہ نے فرمایا منوانا چاہنا اللہ تعبدو الا اللہ منوانا یہ چاہنا کہ اس دھرتی پر میرے سوا کوئی عبادت کے لائق نہیں ہے کوئی غائبانہ پکارے سننے والا نہیں ہے کوئی نظر و نیاز کے لائق نہیں ہے کوئی سجدے کے لائق نہیں ہے میں عبادت دیاں تینوں قسمہ ذکر کر دیتی ہیں عبادت دیاں ترائے قسمیں قولی بدنی مالی اللہ تعبدو الا اللہ عبادت اللہ کے سوا کسی کی نہیں کرو گے کیا عبادت کیا اللہ کے سوا کسی کو غائبانہ پکارو گے نہیں اللہ کے سوا کسی کے نام کی نظر و نیاز نہیں دو گے اور اللہ کے سوا کسی کے سامنے سجدہ ریز توحید دا عنوان اس واسطے سب تو اعلیٰ ہے کہ قرآن دا دعویٰ ہے جس نو سورت فاتحہ چ بیان کیتا ایاک نعبد ایاک نستعین جس نو آیت الکرسی دے شروع چ بیان کیتا اللہ لا الہ الا ہو جس نو دوے سپارے ذکر کیتا الہکم الہ واحد قرآن دا دعویٰ ہے تورات دا دعویٰ ہے سارے نبیاں دا پیغام ہے آمنہ دے لال دا اعلان بھی یہی ہوئی ہے لا الہ اس واسطے عنوان سب تو والا ہے یہ عنوان سب تو بہترین ہے آخر دے میں ایک گل کرنا چاہنا اس تو پہلے شاید میرے کو تساں سنی ہوئے تے جنہ نہیں سنی ہو سنو تے لطف لو تھوڑا جی ساڈی جماعت دے جڑے شیخ ہیں نا یہ رئیس المفسرین مولانا حسین علی الوانی رحمت اللہ وہ میرے دادا استاد ہیں دادا استاد میں حضرت شیخ القرآن کول پڑھیا انہوں نے مولانا حسین علی کول پڑھے میں اپنے والد صاحب کول پڑھیا انہوں مولانا حسین علی کول پڑھے میں حضرت قاضی شمس الدین رحمت اللہ علیہ کول پڑھیا انہوں مولانا حسین علی کول پڑھے مولانا حسین علی نو اللہ نے قرآن فہمی بڑا مقام دے خدا دی قسم جواب ہی اس بندے دا کوئی مثال ہی کوئی یہ جڑی گل میں تو سنا لگا نا میرے کسی استاد من نہیں دسی میں کسی استاد کو لے نہیں سنی اے من مولانا حسین علی دے ایک جٹ مرید نے دسی کوئی پڑھے ہوئے نہیں جٹ آئی تے 13 سال دی عمر اچ ہندو مذہب چھوڑ کے مولانا حسین علی دے ہاتھ تے مسلمان ہوئے ہائی پیلو ویس دا خوشاب پیلو ویس ہندو خواب آئے اس تو سارا پھر وہ وہاں بچنا پہنچیا تے مولانا حسین علی دے ہاتھ تے کی ہو گیا مولانا حسین علی نے اس دا نام رکھیا عبداللہ پھر وہ بنیا شیخ عبداللہ میری جدو اس نال ملاقات ہوئی اس کی عمر آئی 95 سال اس نے من ایک گل دسی تے من بڑا لطف آئے بڑا مزہ آئے تو سمی سنو جڑے مواعد ہو جنہ دے سینے وچ توحید والا گلشن آباد انہاں نو لطف آنا یہ توحید والا جڑا گلشن ہے نا یہ بھی بڑی مٹھی شے یہ بھی بڑے پھل دیندا اندر بڑے پھل دیندا تو ان سرور آ جاؤ شیخ عبداللہ دا میں بیٹھا ہے مولانا حسین علی من آکھن لگے شیخ عبداللہ تین ایک گل دساں میں آکھا جی دسو اٹھ کے بہ گئے ہن گل سنیا ہے حضرت صاحب نے فرمایا شیخ عبداللہ اللہ قرآن دیاں سورتوں دے وچ اللہ قرآن دیاں سورتوں دے وچ جو کچھ بھی بیان کریندا راوی نہ مکیندا توحید تے ہی جب رب سورت کو ختم کرنے پہ آتے ہیں نا
تو ختم توحید پہ آ کے کر. ہوں ذرا حافظ تکڑے ہو وَاعْبُدْ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ. کیڑی سورت ختم ہوئی؟ ہجر آخری آیت. وَاعْبُدْ رَبَّكَ کس مسئلے تے آ کے ختم کی تھی؟ لِلَّهِ غَيْبُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَإِلَيَّ يُرْجَعُ الْأَمْرُ كُلُّهُ فَاعْبُدْهُ. عالم الغیب بھی میں ہوں، مختار کلی میں ہوں، لہذا میرے پیغمبر عبادت کر تو صرف میری عبادت کا. کس مسئلے تے آ کے ختم کی تھی؟ نورمل بولو. یہ کیڑی صورت ہے؟ سورت ہود. قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ میں بشر ہوں جیسے تم. یوحا الیہ یوحا الیہ میری طرف وحی کی جاتی ہے. انما الہکم الہ واحد. کیڑی صورت ختم ہو رہی؟ صورت وَكَبِّرْهُ تَكْبِيرًا. کیڑی صورت ختم ہو رہی؟ بنی اسرائیل. مولانا حسین نے فرمایا شیخ عبداللہ اللہ قرآن دیاں صورتاں دے وچ جو کچھ بھی بیان کریندا راوی نہ مکیندا. اس واسطے توحید دا موضوع سب تو اعلیٰ موضوع، توحید دا موضوع سب تو خوبصورت موضوع، توحید دا موضوع رب نو سب تو زیادہ پسند موضوع ہے. اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے.